اولیاء امتہ و علماء اہل سنتہ اجمعین، اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون، صدق اللہ العظیم۔ ایک دفعہ صلاۃ و سلام پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا جد الحسن والحسین، بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ، صلو علیہ وآلہ۔ حب نبی ہے مہر علی، مہر علی ہے حب نبی، لحم کا لحمی جسم کا جسمی، فرق نہیں ماں بین پیا، گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناکسارا پیر کامل کاملارا رہنما، اللہ محمد چار یار، حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید۔ حمد و صلاۃ و بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے تو بعد، صاحب صدر پیکر خلوص و اخلاص محبت، صوفی باصفا، سرمایہ اہل سنت، زینت بزم بہار ملت، جناب الحاج صوفی محمد انور چشتی سیالوی پنجتنی مدد اللہ علی، آپ دے زیر سایہ 5 روزہ محفل بلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کا انعقاد ہوتا ہے، جس کے اندر میں اور تسی سب حاضر ہاں۔ اللہ کریم میری تے تواڈی سب دی حاضری قبول فرمائے۔ میرے تو قبل فخر السادات پیر سید فیض الحسن شاہ صاحب مدد اللہ علی نے خوبصورت خطاب فرمایا۔ آپ دے بزرگ پیر سید حضرت افتخار حسین شاہ صاحب دامت برکاتہ القدسیہ اور فخر السادات پیر سید شہباز حسین شاہ صاحب، دیگر سادات کرام اسٹیج دی زینت نے، میں چند کڑیاں صرف تواڈے نال گفتگو کرنی ہے، لمبی چوڑی تقریر نہیں، کوئی 30-35 منٹ صرف تواڈے نال گفتگو کرنی ہے۔ ٹائم ویسے ہی بہت زیادہ ہے، صبح تساں کما کاجاں تے بھی جانا ہے، بدل لو جلدی کر لیں۔ حق چار یار، تلاوت قرآن کریم تو لے کے دعا دے آخری لفظ تک جڑے صحیح لفظ ادا ہوئے نے، ہون گے، ہو رہے نے، اللہ قبول فرمائے۔ بلبلے چمنستان رضا محمد افضل قادری دیگر ثنا خانہ دی تساں حاضری بھی سماعت کی تھی۔ میرا دل ویسے ہی تھے آ کے بڑا باغ باغ ہوتا ہے۔ الحاج محمد انور چشتی سیالوی صاحب نے ایک چھوٹے جے ادارے تو آغاز کیتا، اور اج دیکھ لو پیر سیال دا فیض چمک رہا ہے، اور کتنا بڑا اہل سنت دا مرکز بنے ہیں۔ قرب و جوار دے لوگ بند ہو گیا ڈبا دا کچھ کریا جی، قرب و جوار دے لوگ بڑے فیضیاب ہو رہے ہیں، اور جڑے لوگ ازے تک بھی
ہٹ درمی کو کم لے رہے نے، مدرسے دی مخالفت، مسجد دی مخالفت، یا حاجی صاحب دی مخالفت، یا انہاں دے انتظامیہ دی مخالفت، انہاں نوں بھی اپنے اندر اے دی محبت پیدا کرنی چاہیے کہ اے رفع عامہ دا کم بھی ہو رہا ہے، اس دین دی اشاعت دا کم ہو رہا ہے جدیاں بنیاداں مکہ المکرمہ چ میرے مصطفیٰ نے رکھیاں سن۔ دین متین دی اشاعت دا سلسلہ اس ادارے دے اندر بچے حفظ القرآن، تجوید القرآن اور درسیات دیاں کتاباں، دیگر سکول دے حوالہ نال بھی، اور پھر ہاسپٹل شروع ہو گیا ہے، یہ بھی انشاءاللہ تعالیٰ بن جائے گا۔ مسجد دا بہت بڑا حال تیار ہو گیا ہے الحمدللہ۔ یہ جتنے حاجی صاحب دے اچھے پروگرام نے، اور حاجی صاحب بذات خود اور انہاں دے جڑے معاونین نے، میں انہاں واسطے حضور سید نصیر الدین نصیر گولڑوی علیہ رحمہ دا غلام تے گدا چولی چوکے آنا، یا اللہ جویں تھے انہاں نوں عزت دتی آ، ایویں قیامت والے دن بھی انہاں نوں عزت عطا فرمائی، کہ لوگ اپنا مال و متاع ایسی جگہ تے خرچ کر رہے نے جتھے غریب نو، یتیم نو، مسکین نو، ضرورت مند نو فائدہ ہوئے گا۔ اور یہ 5 روزہ پروگرام مسلسل ہوندہ ہے، دے اندر عمرے دے ٹکٹ عاشقان مصطفیٰ دی تڑپن نو بہار دین واسطے، مدینے دی زیارت، عمرہ شریف دی سعادت، ایدے تو بھی تسی فیض یاب ہو رہے ہو۔ جنہ لوکاں نے حاجی صاحب دے نال اس حوالہ نال ہر سال دی طرح اس سال بھی انہاں دے خاص چند معاونین نے، کوئی زیادہ لمبا چوڑا سرکٹ نہیں، اور جڑے معاونین کچھ چند نو میں جاننا، وہ سٹیج اتے بھی تشریف فرما نے، انہاں بھی کدی نہیں آکھیا کہ ساڈا نام لکھ دیو، اے ساڈا نام لے لو، یا ساڈا کوئی بایو ڈیٹا ایتھے بیان کر چھڈو، وہ بھی اللہ واسطے کر رہے ہیں، خاص انہاں دی محبت ہے، اللہ قبول فرمائے۔ اور میں نو پچھلے سال پتا چلا ہے کہ ماشاءاللہ محترم کیسر صاحب مدرسے دے بچیاں واسطے کنک دے حوالے نال بھی دیگر بھی تعاون وچ سرفرست یہ خدمت جڑی ہے، اور یہ ساڈے بڑے محسن حاجی صاحب دے شہزادے بنے نے، پتر بنے نے، مینوں تے نام ہی بھول گئے ہے، سبی ملک، یہ جتنی محبت کر دینے حاجی صاحب نال، اللہ تعالیٰ انہاں دی محبت عقیدت خلوص قبول فرمائے، اور جتنا تعاون فرما کے اے بہار پہ لگ دی ہے۔ حاجی ملک محبوب صاحب بھی یہ جو ہو رہا ہے، یہ دعا کرو اے پیر سیال دا فیض اس طرح چمکدا رہے تے لوگ اتھوں پیر سیال دا فیض لٹ دے بھی رہن تے کھاندے بھی رہن لنگر شریف۔ میں کوئی اتھے ہن تقریر کرن نہیں ہوندا، میں تے ویسے ہی ویکھن ہونا کہ اتھے لوگ کنے کو جمع ہوئے نے۔ اے برخوردار ہے، بڑا اچھا ثنا خان ہے محمد افضل قادری، آپ بڑی سونی نعت پڑھدا ہے، یہ آپ ایڈی سونی پڑھدا ہے، جدن پتہ میں جو ہونا ہے ادن آپ ہی پڑھ لے کرے، باہروں نہ رکھے کرے، ماشاءاللہ۔ یہ آپ بڑا اچھا ثنا خان ہے، سرکار دیاں بڑیاں اچھیاں نعتاں پڑھ لیندا ہے۔ تو میرے کوئی مذہبی تنظیمی معاملات بھی سارے نوں پتہ ہے، اگر اس طرح میں ہو جاندہ تے کلپ بن جانا سی، صبح جو حال ہونا سی پوری میڈیا تے تانوں پتہ ہے پھر سوشل میڈیا کی کردا ہے، اس لئی ضرورت ہے جس امر دی ضرورت ہوے پھر کرنا چاہیے، کیتا ہے اللہ دے فضل نال۔ بیٹا خاموش ہو جاؤ اچھے بچے، اے سارے بچے چپ کر جاؤ۔ ہن میں تقریر دی ابتدائیہ کچھ گلاں تواڈے گوش گوار کراں، وہ بھی ایز اے اصلاح تقریر شاہ انہاں نوں سنا دیتی ہے۔
قرآن کریم دا چوتھا سپارہ پہلی آیت مبارکہ اللہ فرماندا ہے لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون، ہرگز تم اس وقت تک کامیابی حاصل نہیں کر سکتے جب تک عمدہ مال، اچھا مال اللہ کی راہ میں تم قربان نہیں کرو گے۔ تو قرآن دی سمجھ آئی ہے؟ میں پھر پڑھ دینا، لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون، ہرگز تم اس وقت تک کامیابی حاصل نہیں کر سکتے جب تک عمدہ مال، چنگا مال، ستھرا مال تسی اللہ دی راہ تے قربان نہیں کرو گے۔ قرآن آندا ہے کامیابی او دے کول ہے جڑا چنگی چیز اللہ دی راہ تے خرچ کرے۔ حضرات انبیاء دیاں زندگیاں پڑھو، اولیاء کاملین دیاں زندگیاں پڑھو، صوفیاء دیاں زندگیاں پڑھو، جتنے اہل اللہ نے اللہ والے گزرے نے یا ہون جڑے موجودہ اللہ والے نے ہیں بندے، حضور قبلہ وکعبہ رومی اثر حضرت حکیم عبدالحی علیہ رحمہ رحمت الرحمان اللہ تعالیٰ انہوں نے مزار تے رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ انہوں نے کسی بندے نے کہا سی حضور ہون او لوگ نہیں رہے جڑے پہلا ہوندے سن، آپ نے فرمایا اوئے جڑے ہے نہیں نا انہاں دی قدر کر لے پل کے اے بھی نہیں لبنے۔ ہزے ہیں بندے لبیاں لب جاندے نے، اسی لب دے نہیں۔ حضرات انبیاء دی، اولیاء دی، صلحاء دی زندگیاں پڑھ کے دیکھو، انہاں دیاں زندگیاں انہاں کوئی مال جمع نہیں کیتا، جوڑیا نہیں، اپنے لئے نہیں بنایا، انہاں کو جو آیا ہے اللہ دی راہ تے خرچ کر دیتا ہے، اللہ دی راہ تے قربان کیتا ہے۔ تے پھر انہاں تو اللہ زندگیاں کنہ دیاں نے، وہی کامیاب نے۔ سر فرشت کربلا دی زمین تپدا ہویا ریگستان، پتر بھی اللہ دی راہ تے، بھرا بھی اللہ دی راہ تے، بھتیجے بھی اللہ دی راہ تے، بھانجے بھی اللہ دی راہ تے، اپنی جان بھی اللہ دی راہ تے۔ مینوں دسو ادو وڈی کامیابی اور کدے کول ہے جڑی مولا حسین دے کول ہے؟ قرآن آندا کامیابی او دے کول ہے جڑا اللہ دی راہ تے عمدہ مال خرچ کرے، عمدہ چیز اللہ دی راہ تے قربان کرے۔ ابراہیم علیہ السلام نے تے صرف پتر لٹایا سی، ابتدا ابراہیم نے کیتی سی، انتہا دی مولا حسین نے کر چکی۔ آج دور حاضر کے اندر اہل سنت دے اسٹیجاں تے نعت خوانی فل عروج تے تقریر عشق و محبت دی تے مستی دی تقریر فل عروج تے تے سنی مالدار بھی بڑے نے، اے پیسے دیں گے نعت خانہ نو، میرے ورگے خطیباں نو، اے پیسہ دیں گے انہوں نے جڑا چنگی لچھے دار تقریر کرے، نعت پڑھے، آواز بابا سریلی ہوئے، نال ڈگ ڈگی بھی رکھی ہوئے، گلی وچ بیوہ عورت پاویں بھکھی سو جائے انہوں نہیں دیں گے۔ سنی یتیم بچے پاویں بھکھے سو جان انہوں نہیں دیں گے۔ بیوہ عورت دی بچی جوان ہو گئی ہے اور رشتہ نہیں کر رہی، چونکہ رشتہ کرنا ہے تو جہیز بھی دینا پڑنا ہے، سنی اتھے نہیں دیں گے۔ اللہ ماشاءاللہ جڑے کر رہے ہیں انہوں نے سلام ہوئے، میں کثرت دی گل کر رہی ہوں۔ سنی یتیم بچہ سکول نہیں جا رہا، فیس دینی پینی ہے، انہوں سکول نہیں پڑھان گے، نعت خانہ نو تے میرے ورگے خطیبہ نو لکھ روپیہ دے دیں گے۔ یتیم بچہ جوان ہو گیا ہے،
ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਕੋਈ ਕਾਰੋਬਾਰ ਦਾ ਇhtਮਾਮ ਨਹੀਂ ਕਰਨਗੇ। ਨਾਤ ਖਾਂ ਦੀ 50,000 ਤੋਂ ਲੈ ਕੇ 2 ਲੱਖ ਰੁਪਏ ਤੱਕ ਫੀਸ ਭਰ ਲੈਣਗੇ, ਉਸ ਯਤੀਮ ਨੂੰ ਸਬਜ਼ੀ ਦੀ ਰੇੜੀ ਵੀ ਨਹੀਂ ਲਾ ਕੇ ਦੇਣਗੇ। ਮੈਂ ਠੀਕ ਕਹਿਣ ਦਿਆਂ ਕਿ ਗਲਤ ਕਹਿਣ ਦਿਆਂ? ਸੁੰਨੀ ਹੁਣ ਸਾਡੇ ਮੱਦੇ ਮੁਕਾਬਲ ਕੌਣ ਨੇ? ਵਾਬੀ, ਦਿਓਬੰਦੀ। ਉਹ ਹਰ ਜੁਮੇ 'ਚ ਤਕਰੀਰ ਉਹਨਾਂ ਦੀ ਹੁੰਦੀ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਖੌਫ ਵਿੱਚ ਤੇ ਸਖਾਵਤ ਵਿੱਚ। ਉਹਨਾਂ ਦਾ ਜਲਸਾ ਹੋਵੇ ਤਾਂ ਤਕਰੀਰ ਹੁੰਦੀ ਹੈ ਫਿਕਰ ਆਖਰਤ ਤੇ ਸਖਾਵਤ ਉੱਤੇ। ਉਹਨਾਂ ਦੀ ਤਕਰੀਰ ਹੁੰਦੀ ਹੈ ਕਬਰ ਬੜੀ ਡਾਢੀ ਜੇ, ਬਿੱਛੂ ਆਉਣਗੇ, ਸੱਪ ਆਉਣਗੇ, ਠੂਵੇਂ ਆਉਣਗੇ, ਬਚ ਜਾਓ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਰਾਹ ਤੇ ਖਰਚ ਕਰੋ। ਦਿਓਬੰਦੀ ਉਹ ਵੀ ਇਹੋ ਹੀ ਤਕਰੀਰ ਕਰਨਗੇ, ਵਾਬੀ ਵੀ ਇਹੋ ਹੀ ਕਰਨਗੇ ਤੇ ਸੁੰਨੀ ਆਖਣਗੇ ਟੈਨਸ਼ਨ ਨਹੀਂ ਲੈਣੀ। ਨਾਤ ਖਾਂ ਹੋਵੇ ਤਾਂ, ਮੇਰੇ ਵਰਗਾ ਖਤੀਬ ਹੋਵੇ ਤਾਂ ਟੈਨਸ਼ਨ ਨਹੀਂ ਲੈਣੀ, ਬਸ ਇੱਕ ਦਫਾ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਨਾਰਾ ਮਾਰ ਦਿਓ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਜੰਤੀ ਹੋ। ਐਡੀ ਸੌਖੀ ਜੰਨਤ ਹੁੰਦੀ ਤੇ ਮਾਈ ਰਾਬਿਆ ਬਸਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਮੁਸੱਲਾ ਲਾ ਕੇ ਨਾ ਬੈਠੀ ਰਹਿੰਦੀ। ਐਡੀ ਸਸਤੀ ਜੰਨਤ ਹੁੰਦੀ ਤੇ ਪੀਰ ਸਿਆਲ ਲਜਪਾਰ ਰਹਿਮਤੁਰ ਰਹਿਮਾਨ ਸਾਰਾ ਦਿਨ ਵਜ਼ੀਫਾ ਕਰਕੇ ਅੱਲਾ ਅੱਲਾ ਨਾ ਕਰਦੇ ਰਹਿੰਦੇ। ਐਡੀ ਸਸਤੀ ਜੰਨਤ ਹੁੰਦੀ ਤੇ ਪੀਰ मेहर अली शाह रहमतुर रहमान सारी सारी रात बह के कुरान ना पढ़ते रहते ते सारा दिन तुलबा नूं कुरान ना समझाते। बड़ा औखा काम जी। अगे अगली गल मैं बाद चुं करांगा। उन्हां दी जिहड़ी अवाम है वो सखावत करदी है। वो वाबियां विच गरीब होवे तां, यतीम होवे तां, मस्कीन होवे तां उहनूं नवाजदे ने। उन्हां दे अपने इमाम दी तनख्वाह, खतीब दी ते इमाम मस्जिद दी तनख्वाह ढेर सारी हुंदी है। 40,000 50,000 रुपये उन्हां दी मस्जिद दी तनख्वाह है, वाबियां ते दियोबंदियां दी मस्जिद दी, मौलवी साहब दी ते साडी मस्जिद दे मौलवी साहब दी 8,000 10,000 12,000 हद 15,000 तनख्वाह है। मास्टर जी मैं ठीक कह रहा? सुभान अल्लाह। अजीब जी हालत है। तो फिर साडे मौलवी ज्यादा शेर पढ़ के टाइम कढ़ना है, क्योंकि कौम शेरां नाल जुड़ी है। तो तुसी भी कोई इस पासे थोड़ी जी तवज्जो दियो। मैं बड़ी अहम गल कर रहा तुहाडे नाल। यतीम, गरीब, मस्कीन और मस्जिद ऐमा, इमाम मसाजिद दे इमाम, ये गुरबत दी चक्की दे अंदर पिसे जा रहे हैं। अज कई बेवा औरतां अपने शोहर दा छड्डिया होया माल खर्च होने तो बाद किसी अगे इंज तली नहीं करदी पई। क्यों? कि मैं मंगन गई, मेरे शोहर दी इज्जत नहीं रहनी। तो गली मुहल्ले वाले खबर ही नहीं लेंदे, रिश्तेदार नहीं खबर लेंदे। मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है रिश्तेदारां ते खर्च करन वाले नूं डबल सवाब है। असी खबर ही नहीं लेंदे। हज़रात गिरामी गरीब गुरबत दी चक्की दे अंदर पीसिया जा रही है। यतीम यतीमी दी हालत दे अंदर अज रो रही है। कायनात लियो बड़ी काबले गौर। उन्हां गरीबां दा भी कदी ख्याल करिया जाई, उन्हां यतीमां दा भी ख्याल करिया जाई, उन्हां मसाकीनां दा भी ख्याल करिया जाई जेड़े हजरात सफेद पोश लोग नहीं। मैं तुहानू अज दावत फिक्र दे के जा रही हूं। हजरात गिरामी अपनी गली दे अंदर, अपने मुहल्ले दे अंदर, अपने इलाके दे अंदर उन्हां यतीमां ते गरीबां दा ख्याल करो, उन्हां मसाकीनां दा ख्याल करो, बेवा औरत ते मजलूमां दा ख्याल करो। ओए लोगो इन्ना सवाब तुहानू महफिल नात करा के नहीं लबना, इन्ना सवाब तुहानू चिश्ती दी तकरीर करा के नहीं लबना जिन्ना सवाब तुहानू यतीम ते गरीब ते बेवा औरत दा चुल्ला जला के मिल जाना। और जदों गरीब दे घर विच तुसा राशन रखना है, तुसा घर नहीं पहुंचना। खुदा दियां रहमतां
پہلا تواڈے ویڑے آ جانیاں نے اللہ دی رحمتاں مڑانیاں اللہ دے کرم دے خزانے تواڈے والوں مڑانے حضرات توجہ ہوگی انہاں لوکاں دا احساس اپنے اندر پیدا کرو جے رشتہ داراں وچ غریب ہے رشتہ داراں دے اندر کوئی یتیم ہے رشتہ داراں دے اندر کوئی بیوہ عورت ہے او دے جناب والا او دا سہارا بن جاؤ کائنات لیو او دے بچیاں دا سہارا بن جاؤ او دیاں بیٹیاں دی شادی دی اخراجات اٹھا لو او دے بیٹیاں دی تعلیم و تربیت دا سلسلہ چلا دیو میں جملے پتہ کیوں بیان کر رہی ہوں چونکہ اے ادارہ مدرسہ پنجتن پاک اے او ادارہ ہے جتھے یتیم آئے تاوی قبول ہے غریب آئے تاوی قبول ہے مساکینہ جو کوئی آ جائے تاوی قبول ہے اے ادارہ ہووے جڑے کوئی بچے نہ سنبھال سکتے ہون اس ادارے والے انہوں بھی قرآن پڑھا کے مصطفیٰ دے دین دا چوکیدار بنا دیندے نے ایک ادارہ ہے تواڈے پورے سیالکوٹ دے اندر بڑے ادارے نے لیکن جڑا اس ادارے دا کارنامہ ہے وہ پورے سیالکوٹ وچ اور کدلے بھی نہیں اس واسطے اس موضوع میں تھوڑا جہا تواڈے ذہن نشین کرنے ہیں کہ اس ادارے دے اندر غریب یتیم اے بچے جڑے نا میں تھے کئی دفعہ ہونا میں کدی کدی بچیاں دا انٹرویو لینا تے بچیاں نو کول کھلار کے انہاں نو میں پوچھ لینا تو کتھوں دا ہے تیرا نام کی ہے تیرا والد کی کردا ہے کئی بچے ایسے بھی میں تھے ویکھے نے جنہاں دا والد فوت ہو گیا ہے انتقال کر گیا ہے یتیم نے غریب نے کئیاں دے والد ایسے سن نشئی سوٹا لا دینا ماں مجبور ہو گئی ٹکر کھوان تو وہ بچے لے گئے تھے آ گئی آجی صاحب تو انہوں تقریر سنان نہیں آیا تو انہوں سلام کرن آیا تو سا یتیمہ نو اسی نے لا لیا تو سی سبحان اللہ ہولی ساری کہہ چھڑو ایمی کچھ سن نہ لوے بندہ اچھی بولو گے کدھلے ماری نہ جایا جے جڑے بندے نے کوئی اچھا کام کیتا ہوئے انہوں سرایا کرو ایک گل ہے آج حاجی صاحب تواڈے سامنے نے بزرگی دی عمر ہو گئی ہے وڈیرے ہو گئے نے سنیاں کلو اپنا آپ منوانا بڑا اوکھا ہے سنی جدو مندے نے نا مرن تو بعد مندے نے پھر قبراں تے چادراں لے کے آن گے پھر فاتحہ پڑھن گے زندے نو نہیں مننا مرن تو بعد قبراں تے پیا مننا ہے وہ بھی ٹھیک ہے کوئی ممانت نہیں پر زندے نو بھی منیا کرو اے سارے علاقے دے لوگ تے میں سمجھنا یہ تے حاجی صاحب دا دین دے ہی نہیں سکتے صحیح گل ہے کیوں جی حاجی محبوب صاحب میں ٹھیک کہہ رہا محترم کیسر صاحب ہیں یہ تے دین دے ہی نہیں سکتے سیالکوٹ ساڈا بھی ادارہ گجراں والا راہ والی دے اندر اسی بھی اتنے بڑے غریب یتیم مدرسے دے اندر بچے ساڈے کول پڑھدے نے پے سیالکوٹ دے اندر اے واحد ادارہ ہے جتے چھوٹے چھوٹے بچے 6 سال دے 7 سال دے 8 سال دے بھی آ جان کوئی ادارہ ایڈے چھوٹے بچے نہیں لیندا کہ لیندا ہے ماں سوائی یتیم خانے والے تو کوئی بھی نہیں لیندا ایڈے ایڈے چھوٹے چھوٹے بچے کیوں رکھ لیندے نے او بھائی جی اے تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دین متین دا ایک سلسلہ چلان دا انہاں نو کوئی ہور سینے نہ لائے دینداراں تے سینے لانا ہے دینداراں تے لانا ہے اے مدرسے دے اندر خادمین بہت زیادہ نے تھے خدمت کر رہے ہیں انہاں دا طور طریقہ سلیقہ اے بھی میں وینا اے بھی انتہائی عقیدت نال محبت نال خلوص نال وچ حاجی محبوب صاحب ورگے بغیر تنہا تو اے سیکٹری صاحب جڑے نے اے بغیر کسے ہیلو حجت تو اے مدرسے دے اندر نوکری کر رہے نے اے نوکری ساڈی نہیں کر رہے حاجی صاحب دی نہیں کر رہے اے نوکری محمد دے دین دی پہ کر دے نے
ہیں حضور دے دین دی نوکری کر رہے اے افضل قادری بھی اتھے بڑی ڈیوٹی دیندہ اللہ برکت دے اے صوفی قاری صاحب بھی دیندے اللہ برکت عطا فرمائے ہیں یہ دین دی نوکری ہو رہی ہے تے میں جڑی تانوں دعوت فکر دینا چاہنا کائنات لیو اج جامعہ پانچ تن پاک مدرسہ مرالا روڈ سیال کوٹ حاجی محمد انور چشتی سیالوی پانچ تنی دی ادارے دی اندر جڑا پیر سیال لجپال رحمت الرحمان دی نشانی کائنات لیو اتھو قرآن و سنت دی اشاعت دا سلسلہ جاری میں تھے اج درس دے رہی ہوں پیغام دے رہی ہوں جاؤ اپنے رشتہ داراں دے اندر ویکھو اپنے محلے داراں دے اندر ویکھو اپنی گلی دے اندر ویکھو غریب یتیم مسکین ضرورت مند بیوہ عورتاں نوں نوازو اللہ دی قسم ہے جویں ایتھے رب دی رحمتاں دا نزول ہے ایویں تواڈے گھراں وچ وی رحمتاں دا نزول ہوئے گا برکتاں دا نزول ہوئے گا انہاں غریباں یتیماں دا خیال کرو کئی ایسے شہراں دے اندر محلیاں دے اندر پنڈاں دے اندر لوگ ایسے بھی ہیں ہر سال حج تے چلے جاندے نہیں ہر سال عمریاں تے چلے جاندے نہیں لیکن اپنے رشتہ داراں دی غربت ختم نہیں کر دے محلے داراں دی غربت ختم نہیں کر دے ہر سال حج تے جا رہے نہیں عمریاں تے جا رہے نہیں اپنے جنابے والا گلی محلے دے لوکاں دی غربت ختم نہیں کر رہی یتیماں دے سیرہ دے پیار نہیں دے رہی یتیماں نال محبت دا اظہار نہیں کر رہی انہاں نوں وی چاہیے حج تو منع تے نہیں کر رہا ضرور جاؤ پر انہاں دا بھی خیال کرو جڑے غریب نے یتیم نے مسکین نے ضرورت مند نے بیوہ عورتاں نے انہاں دا خیال ہونا چاہیے کہ نہیں ہونا چاہیے ایک گل اس حوالے نال مزید حضرت سلمان بن ربیع رضی اللہ تعالیٰ عنہ بہت بڑے ولی کامل ہوئے نے مزدوری کردے سن اے بڑی توجہ نال گل سنن والی ہے مزدوری کردے سن انہاں نے ارادہ کیتا میں حج تے جانا ہے تے اپنی مزدوری وچوں تھوڑے تھوڑے پیسے کر کے جمع کر دے رہے 6-7 سال لگ گئے کنے سال 6-7 سال لگ گئے 6-7 سالہ جو پیسے جمع ہوئے حج شریف واسطے او 6-7 سالہ تو بعد اپنے دوستان نو کہنے لگے بھائی اس سال کافلہ جائے گا نا حج تے میں بھی جانا ہے بغداد شریف رہیں دے سن دوستان نے کہا ٹھیک ہے حج دا موسم قریب ہے انہوں نے کہا جانا ہے بھائی انہوں نے کہا سواری تے میرے کو کوئی نہیں تے جے کوئی اپنی سواری دا سہارا دے کے میں لے چلے تے میں بھی حج تے چلاں گا ایک دوست نے حامی پر لئی کہ میری سواری تے جگہ ہے تو میرے نال چلیں حج دا خرچہ تے آئی نا انہوں نے کہا حج دا خرچہ میں پورا جوڑے ہے تو تسی مینوں حج تے لے چلو حضرات گرامی توجہ دیا جائیں جدو حاجیاں دا قافلہ ٹریا کوفے پہنچیا کوفے دی جامعہ مسجد احرام بننا سی سلمان بن ربیع آندے نے سارے میرے یار دوست مسلمان ساتھی کوفے دی جامعہ مسجد دیاں سیڑھیاں چڑھ کے گئے تے میں سب تو پیچھے سا جدو میں کوفے دی مسجد دی سیڑھی تے چڑھیا میری دائیں جانب نظر پئی ایک مقام تے مردار جانور پہ ہے ایک بی بی برخا پوش خاتون جڑی ہے او دے ہاتھ وچ چھری ہے تے مردار جانور دا گوشت کٹ رہی ہے ٹکڑے لے رہی ہے تے ٹکڑے کٹ کٹ کے او دے کول ایک تھیل ہے او دے اندر پہ ڈال دی ہے سلمان بن ربیع آندے نے میں اوتھے ہی رک گیا میں ویندا رہیا بی بی نے اس جانور دے مردار دے گوشت دے ٹکڑے چھوٹے چھوٹے کر کے تھیلے چ ڈالے بند کیتا تھیلا تے ٹر پئی آندے نے میں پوڑیاں نہیں چڑھیا میں بھی او دے مگر ٹر پیا تے کوفے دیاں گلیاں بازاراں چ گزردا گیا او دے مگر مگر آندے نے ایک مکان آیا بی بی اندر داخل ہو گئی تے میں دروازے تے باہر کھڑا ہو گیا اندر او دے بچے بولے ماں کل بھی کھانا نہیں کھادا ماں پرسوں شام نو بھی کھانا نہیں کھادا پرسوں صبح دا کھانا کھادا ہے تے سانو تو کیا سی او دن شام نو بھی ملے گا نہیں ملیا شام پئی تے تساں کیا سو جاؤ اسی سو گئے
तुसां किया सुबह जरूर खाना मिलेगा। ए मां कल दा भी सारा दिन गुजर गया, अज भी दिन बीत गया। मां तू खाना नहीं खिलाया, पकाया ही कुछ नहीं। मां की पई करनी है? मां उन्हां दी बोल के पता की आंदी है, ओ मेरे बच्चियों मैं थैले दे अंदर गोश्त लैके आई आ, कड्डो बाहर, इनू धो लवो ते हुणे ही पकाइए ते रल के खाइए। सलमान बिन रबी आंदे ने मैनू ख्याल आया हलाल होंदियां बीबी बच्चियां नू मुर्दार क्यों खवान लगी है, मरे जानवर दा गोश्त खिलान लगी है। आंदे ने मैं इस ख्याल विच दरवाजा खटखटाया, एक बच्ची ने आवाज सुन के टुरदी टुरदी दरवाजे वाल आ रही है। तो की बोलदी आ रही है, साडा दरवाजा च किन्ने खड़काया, मेरा ते भरा ही कोई नहीं, तो मेरा वालद ते फौत हो गई है, साडा दरवाजा ते कदी किसे खड़काया ही नहीं। अज साडे दरवाजे ते कौन आया है? दरवाजे ते आई ते आके पुछदी है कौन है? हजरत सलमान बिन रबी आंदे ने मैं मुसाफिर हां। बच्ची आंदी है मुसाफिर तेरा काम इस दरवाजे ते की है, की मतलब है तेरा इस दरवाजे ते? सलमान बिन रबी आंदे ने बेटी ए जिहड़ी औरत बुरखा पोश खतून होनी होनी अंदर गई है थोड़ी देर पहले, ये तेरी की लगदी है? उन्हें कहा मेरी मां है। हजरत सलमान बिन रबी आंदे ने मैं बेटी नूं आख्या बेटी जा जाके अपनी वालदा नूं कह बाहर एक मुसाफिर आया है, वो तेरे नाल कुछ गलबात करना चाहता है, अपनी वालदा नूं दरवाजे ते भेज। हुण उस बच्ची दा जवाब सुनो। बच्ची बोल के आंदी है मेरी मां शरीयत दी पाबंद है, उन्हें कदी गैर महरम नाल गल ही नहीं कीती, कदी वो किसे नाल बोली नहीं, किसे नाल उन्हें गुफ्तगू नहीं की थी। ओए दुनिया वालियो सलमान बिन रबी आंदे ने कैसी शरीयत दी पाबंद है, मुर्दार जानवर दा गोश्त बच्चियां नू खिला रही है बापरदा ही, ते बच्ची कह भी रही है मेरी मां किसे गैर महरम नाल गल नहीं करदी, ए मुसाफिरा चला जा, मेरी मां ने तेरे नाल गल नहीं करनी। सलमान बिन रबी आंदे ने जा जाके अपनी वालदा नूं कह मुसाफिर है, वो आंदा मैं तुहाडे नाल गल जरूर करनी है। बच्ची गई उन्हें जाके दसिया, ओदी वालदा कहन लगी बेटी जा जाके मुसाफिर नूं कह तेनू जिहड़ी कोई गल है तू बयान कर, मेरी मां ने तेरे नाल गल नहीं करनी। बच्ची ने जाके फिर आखिया। हजरत सलमान बिन रबी आंदे ने बेटी अपनी वालदा नूं कह मुसाफिर आंदा वापस ही तां जाना है जे तेरी मां नाल गलबात होवे ते। बीबी ने पर्दा हो रिया दरवाजे ते आ गई मजबूरन, ते दरवाजा अंदरों खड़का के आंदी है बोल मुसाफिर क्यों आया है, तेरा इस दरवाजे ते की काम है? कायनात दे लोगों हजरत सलमान बिन रबी आंदे ने बीबी जिदो तुम मुर्दार गोश्त दे टुकड़े पे कट नहीं सा मैं तेनू वेना सा पिया, जिदो तू वो गोश्त दे टुकड़े थैले विच डाल रही से मैं तेनू वेना सा पिया, तू लैके अपने घर आई है मैं तेरे मगर मगर आया। ए बीबी अपने बच्चियां नू तू आखिया जल्दी गोश्त साफ करो पकाना हुणे ही खावांगे, सारे मिल के खावांगे। ए बीबी हलाल जब के मौजूद है तू अपने बच्चियां नू हराम क्यों खिलान लगी है, खुद हराम क्यों खान लगी है? क्या तेरा शोहर कोई नहीं? किथे वे तेरा शोहर? अगो बीबी बोल की आंदी है मुसाफिरा मैं बेवावा, मेरे शोहर दा इंतकाल हो गया है, जितना माल छोड़ के गया सी
وہ ختم ہو گئی ہے. تیرا بیٹا کوئی نہیں کوئی جوان, میرا بیٹا کوئی نہیں, میریاں 4 بیٹیاں نے. تے جڑی دروازے تے آ کے پوچھ رہی سی سب تو چھوٹی بیٹی ہے, میریاں 4 بیٹیاں نے. اج 2 دن بعد انہاں نو کھانا نصیب ہون لگا. سلمان بن ربیع آندے نے اے بی بی جب کہ حلال موجود ہے تو تو حرام کھلا رہی ہے. اگو بی بی دا جواب پتہ کی سی؟ درد دل رکھن والیاں دے وجوداں تے اثر کرنا ہے جملہ. آندی ہے تساں قرآن نہیں پڑھیا؟ حضرت سلمان بن ربیع آندے نے قرآن تے میں پڑھے ہیں. اے قرآن وچ پھر آیا نہیں جان بچان واسطے جدو حلال میسر نہ ہوئے ادو تھوڑا جیا حرام بھی کھا لو. جانا بچان واسطے تھوڑا جیا حرام کھا لو تاکہ جان بچ جائے. سلمان بن ربیع دی چیخ نکلی تے چیخ نکلی تے بول کے آندے نے بی بی بالکل تیری بات بجائے درست ہے, لیکن کوفے دے اندر بڑے بڑے مالدار لوگ نہیں. اے بی بی کسے مالدار دا دروازہ کھٹکھٹا لینا سی, صدقے دا سوال کر لینا سی. اے بی بی تو بیوہ ہے تیرا پتر کوئی نہیں. اے بی بی تیرے سر دے شوہر دا سایہ کوئی نہیں, تو زکات دا سوال کر لینا سی. اگو بی بی رون لگ پئی. سلمان بن ربیع آندے نے بی بی تو اندر رو رہی ہے, رون دی وجہ کی ہے؟ بول کے آندی ہے میں کیویں سوال کر دی صدقے تے زکات دا, میں سید زاہدی ہاں. سانو صدقہ بھی نہیں لگدا, زکات بھی نہیں اسی لے سکدے. سلمان بن ربیع آندے نے جدو بی بی نے گل کی تھی کہ میں سید زادی ہاں, چیخ نکلی. آندے نے میری قمیض وچ وہ جڑی جیب دے اندر تھیلی سی حج دا خرچہ جڑا جمع کیتا سی میں باہر کڈ لیا. باہر کٹ کے میں ہاتھ جوڑ گیا کیا سید زادی تھوڑا جا دروازہ کھول, میں صدقہ نہیں زکات نہیں دیندا, ایک غلام دی طرفوں ہدیہ قبول کر لو. تے اپنے بچیاں نو حرام نہ کھلاؤ, حلال کھلاؤ. حضرت سلمان بن ربیع آندے نہیں بی بی نے تھوڑا جا دروازہ کھولیا پردے چ رہی, میں تھیلی دروازے دے نال لگائی. انہوں نے میری تھیلی قبول کر لی پیسیاں دی, میں دے کے چلا گیا. آندے جدو کوفے دی جامع مسجد دے میں باہر پہنچیا تو سارے میرے دوست احرام بن کے نیچے پہ اتر دے سن, نیچے اتر رہے سن. تو میں نو کہنے لگے اے سلمان بن ربیع تو اسے تک تیار نہیں ہویا, احرام نہیں بنیا, حج تے نہیں جانا, جلدی کر. حضرت سلمان بن ربیع نے بھائی میرا ارادہ تبدیل ہو گیا ہے, تسی چلے جاؤ, میں نہیں جانا. بڑا لوگ کہیں اصرار کیتا کہ بس میں نہیں جانا, بس جو بھی ہے انہوں نے داستان نہ سنائی, میں جانا ہے, میں نہیں جانا, تسی چلے جاؤ, میں نہیں جانا. لوگ چلے گئے حج تے. حضرت سلمان بن ربیع آندے نے میں جامع مسجد دی کوفے دی جامع مسجد دی سیڑھیاں چ بہ گیا. اذان ہوے نماز پڑھ لا, نماز پڑھ کے اتھے آ کے بہ جا. لوگ غریب سمجھ کے فقیر سمجھ کے مینوں کھانا کھلا دین, کدی لب جائے تے الحمدللہ, نہ لبے تے سجدہ اتھے مسجد دے لائیدا سی, پھر اتھے بہ جائیدا سی. حج شریف ہو گیا, لوگ حج کر کے واپس آ گئے.
حضرت سلمان بن ربی مسجد دی سیڑھی دے اوتے بیٹھے نے، جدو واپس آئے اوتھے بیٹھے، ایک سوار اپنی سواری تو نیچے اتریا تو اتر کے آندا سلمان بن ربی تو حج کرن تو بعد ساڈے نالوں پہلا واپس پہنچ گئے۔ حضرت سلمان بن ربی آندے نے میں تے گیا ہی نہیں۔ دوسرا سوار سواری تو نیچے اتریا، مینا وچ تو میرے نال سے۔ حضرت سلمان بن ربی آندے نے میں تے گیا ہی نہیں۔ تیسرا اتریا، آندا مزدلفہ وچ تو میرے نال سے۔ ایک کہندا عرفات وچ تو میرے نال سے۔ انہیں چواں نو کہہ دیتا میں گیا ہی نہیں اج تے۔ پنجواں اتریا سواری پر، اتر کے پتہ کی آندا ہے اینا چواں نو تے جھٹلا دیتا ہی، پر مینوں تے نہیں نہ جھٹلا سکدا تو۔ اے پہچان ہے تھیلی کدی ہے؟ جے سمجھ آئیے تو باواز بلند بولو ذرا سبحان اللہ۔ اے تھیلی کدی ہے؟ حضرت سلمان بن ربی آندے نے تھیلی میری ہے، یہ تو میری تھیلی ہے۔ وہ سوار جڑا حج تو واپس آیا پتہ کی آندا ہے اے سلمان بن ربی یاد کر جدو تو قربانی کرن لگا سے تیرے ہاتھ میں چھری سی، جانور دی گردن تے چلان لگا سے تے منو تو اے تھیلی پکڑائی سی تے پکڑا کے تو آکھیا سی اے پکڑ میں جانور ذبح کر لاں تے میں تھوڑی جی توجہ دوجے پاسے کی تھی۔ تھوڑی دیر تو بعد میں تیرے وال ویکھیا، ہجوم بڑا سی تو مینوں نظر ہی نہیں آیا تے میں تیری امانت ادوں دی سنبھالی ہے، اے پکڑ اپنی تھیلی۔ سلمان بن ربی نے تھیلی پکڑ لئی، اینو کوئی جواب نہیں دیتا، خاموش ہو گئے۔ تھیلی پکڑی، کھولی، وچ اوہی پیسے۔ حضرت سلمان بن ربی آندے نے میں رون لگ پیا، روندیاں روندیاں جڑے سوار سن کچھ نماز پڑھن لگ پئی، کچھ جناب والا اپنی تھکاوٹ تو چور دور کرن لگ پئی، کچھ غسل کرن لگ پئی۔ آندے نے میری ٹیک لگ گئی، روندیاں روندیاں میں سو گیا، مسجد دی دیوار نہ ٹیک لگ گئی، وہ ٹیک لگی تے اکھ لگی تے دیدار مصطفیٰ ہو گیا، سرکار دی زیارت ہو گئی، حضور دا دیدار ہو گیا۔ حضرت گرامی حضرت سلمان بن ربی آندے نہیں حضور دا دیدار ہویا، کھڑی دے تاجدار میاں محمد بخش نے اپنے کلم نال کمال دی عکاسی کیتی۔ سفنے وچ اے مینوں ماہی ملے ہیں یا تے میں گل وچ پا لیاں باواں، سفنے وچ اے مینوں ماہی ملے ہیں یا تے میں گل وچ پا لیاں باواں، ڈر دی ماری اکھی نہ کھولا کتے پھر وچھڑی نہ جاواں، ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر وچھڑی نہ جاواں۔ آندے نے اکھ لگ گئی تے دیدار مصطفیٰ نصیب ہو گیا۔ کائنات دے لوگوں آندے نے جدو دیدار مصطفیٰ نصیب ہویا، سلمان بن ربی نے حضور دی زیارت کی تھی تے دیدار کر دیا، سرکار دی بارگاہ چ حاضر ہو گئی۔ آندے نے میں رو رو کے عرض کی تھی لجپالا مہربانی تواڈی میرے تے کرم کیتا جے، اپنا دیدار کرایا جے۔ حضور
میری ایک عرض ہے، میں حج تے گیا ہی نہیں، لیکن میرے ساتھی واپس آئے نہیں، مینوں آ کے کہہ رہے نہیں، کوئی آندا مینا وچ تو ساڈے نال سے، کوئی آندا مزدلفہ وچ تو ساڈے نال سے، کوئی آندا عرفات وچ تو ساڈے نال سے، کوئی عرفات دا کہہ رہی ہے، کوئی مینا کوئی مزدلفہ دا کہہ رہی ہے۔ حضور میں تے حج تے گیا ہی نہیں، تے مینوں یہ سارے اس طرح کہہ رہے ہیں۔ میرے کریم نبی نے خواب دی عالم میں سلمان بن ربیع نو کی آکھیا؟ حضور نے فرمایا میرے غلاماں، جدو تو کوفے دی گلی بازار لنگ کے میری آل دی اس بیٹی دے دروازے تے گیا سے، او دا سارا احوال تو سنیا، احوال سن کے او میرے غلاماں، ایک تے تیرے دل دے اندر یتیم بچیاں دا احساس پیدا ہویا، بیوہ عورت دا احساس پیدا ہویا، دوجا جدو تینوں نے دسیا میں سید زادی ہاں، تیرے دل دے اندر احترامن عقیدت و مودت جاگی، تے تو احترامن ہدیہ پیش کیتا، تیرا ہدیہ اللہ تے اللہ دے رسول بڑا پسند آ گیا ہے۔ تیرا یہ عمل اللہ تے اللہ دے رسول نو بڑا پسند آیا ہے۔ اگے گل بڑی اہم ہے۔ حضور نے خواب دی عالم چ فرمایا سلمان بن ربیع، جدو تو حج دا ارادہ چھوڑ دیتا میں نہیں جانا، چونکہ تو خرچے دا مال اتھے سید زادی نو دے آیا بطور ہدیہ، اللہ تعالیٰ نے تیری شکل وچ ایک فرشتہ پیدا فرمایا ہے۔ ایتھے بڑی اچھی سبحان اللہ باندھی سی۔ اللہ تعالیٰ نے تیری شکل وچ ایک فرشتہ پیدا فرمایا ہے، تے انہوں فرمایا ہے چل جا کے سلمان بن ربیع دی صورت وچ حج کر۔ او تیری شکل وچ اللہ نہیں، انہوں ٹوریا ہے، انہیں حج کیتا ہے۔ اے سلمان بن ربیع اللہ تعالیٰ نے اس فرشتے نو آکھی ہے قیامت تک تو سلمان بن ربیع دی صورت وچ ہر سال حج کر دیا رہنے۔ اے سلمان بن ربیع تو تے اپنی زندگی جتنی تیری رب عالم نے لکھی ہے گزار کے چلیاں جانے، لیکن تیرے اس نیک عمل دی وجہ تو قیامت تک ہر سال جدو حج ہوئے گا تیری شکل کے اندر اے فرشتہ تیرے نام دا حج کردہ ہی رہے گا۔ کتنا بڑا فریضہ حج دا، تے کتنی چھوٹی نیکی سی، تے کتنا بڑا اجر ہے۔ اسی انہاں نیکیاں نو حاصل کرن دی کوشش ہی نہیں کردے، توجہ ہی نہیں دیندے۔ اس ادارے نو پہچانو، یہ تہاڈا ادارہ ہے، یہ ہر سنی دا ادارہ ہے، یہ ہر غریب یتیم مسکین او دا ادارہ ہے۔ عیسائی بھی آ جائے تھے ٹکر کھان تے انہوں بھی ممانت نہیں، ہندو بھی روٹی کھان آ جائے تو او دے واسطے بھی لنگر کھلا ہے، سکھ بھی آ جائے تو او دے واسطے بھی اتھے تبرک ہے۔ نہ ٹکر بندے نہ اتھے تعلیم و تربیت بندے۔ اس ادارے نال وابستہ رہو۔ اس ادارے دا اج دے اجلاس دا درس ہے گلی محلے دے غریب یتیم مسکین ضرورت مند بیوہ عورتاں وال اپنی رحم دی نظر انہاں وال کرو تاکہ انہاں دے حالات بھی بہتر تو بہتر ہو سکن۔ اے میری تقریر دا لب لباب سے اے تواڈے وال توجہ دلانی سی اس پاسے تے دیکھو سید زادی
ایسے بھی معاشرے دے اندر سید ہیں او پردہ پوش، کدی کسی کے سوال نہیں کیتا. میرے کو بچے اتنے پڑھن آتے ہیں نا، تو مینوں ایک دن کہنے لگا چشتی صاحب مینوں ایک سید نے فون کیتا تے فون کر کے آکھیا میں سید زادہ تے بڑا غریب ہاں تے میری کو مالی مدد کرو، صدقہ زکات تے میں لے نہیں سکدا. تے چشتی صاحب پتہ نہیں وہ سچا کہ جھوٹا ہے، تے میں ہن کی کراں؟ میں کہ جدوں پتر تینوں نے کہہ دیتا نا میں سید ہاں تے چپ کر کے او دی خدمت کر دے، پھر سید جانے تے نبی جانے. اسی چونکہ سیداں دے نوکر اسی غلام ہاں، اسی کریا کریا بستی بستی اسی دہائی دے کے کہہ رہے ہیں عظمت اہل نبی بھول نہ جانا لوگوں، عظمت اہل نبی بھول نہ جانا لوگوں. تسی بھی سارے کہہ لو میں کوئی تو انو اج مجبور نہیں کیتا، اصلاحی گفتگو کر رہا سا، کوئی ناریاں تے مجبور نہیں کیتا، کوئی تو انو سبحان اللہ دی زیادہ آواز اچھا کہنے دے مجبور نہیں کیتا. ویسے تے سبحان اللہ یقیناً تسی اپنی محبت اندر کہندے بھی رہے ہو، میں بھی 4-5 دفعہ تواڈے کولوں آواز کہہ کے سنی ہے. ہن ذرا میرے نال مل کے محبت نال کہہ لو عظمت اہل نبی بھول نہ جانا لوگوں، عظمت اہل نبی بھول نہ جانا لوگوں. دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں. آکو سارے عظمت اہل نبی بھول نہ جانا لوگوں. گھر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا گئے. گھر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا گئے. ایک کوئی کہنے میں گدائے در زہرا، میں گدائے در زہرا، میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں. میں گدائے در زہرا، میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں. عظمت اہل نبی بھول نہ جانا. آخری گل کرنے لگا، تشریف رکھو جی. سید زادہ، سید زادی، احترام، عقیدت، محبت اور بیٹی بہن گلی محلے دی، علاقے دی، وطن دی، غیر وطن دی، کوئی بھی بیٹی دا گزر ہوئے اپنی نظروں چ حیا پیدا کر لو، نظریں نیچیاں کر لو. اے مسلمان دا شیوہ ہے. گلی محلے دے اندر بعض بندے اے سوال بار بار ذہن وچ کھڑک رہے ہیں، چلو اے میں بیان کر ہی دینا. جڑے بندے کہندے نے کہ اے جی ساڈے سامنے سید بنیا ہے، ساڈے سامنے او دے ابا جی انہاں دی بلادری کچھ ہور سی، او اپنی بلادری تے ہمیشہ قائم رہے نے، اے اگوں پتر جڑا ہے اے سید ہو گیا. جیڑا بندہ اپنی ذات بدلے، ذات بدلے، حضور فرماندے نے ایدو وڈا نے ہور گناہ کیتا ہی کوئی نہیں. ایڈا وڈا گناہ ہے، اے بڑا وڈا گناہ ہے. وہ اپنی ذات نہ بدلے، جدی تانوں پہچان ہوئے کہ واقعی یہ ساڈے کول 20 سال تو 30 سال تو 40 سال تو رہ رہے ہیں، 50 سال تو رہ رہے ہیں، سانوں دی ساری ہسٹری دا پتہ ہے، او دے متعلقہ تے تانوں پورا پختہ یقین ہے تے پھر تے ٹھیک ہے.
تے جنوں تسی جان دے نہیں او تانوں آ کے کہہ دے کہ میں سید ہاں، اوتھے چپ ہو جاؤ، پھر سمجھو اے سید ہے۔ میں کئی جگہ تے کہہ چکے آج پھر کہنے لگا، اے ساڈے گجراں والے مولانا پیر سونا مائی صاحب نے، مولانا ثانی سرکار نے، بڑے اچھے خطیب نے، بڑے پیارے خطیب نے، تقریر بہت اچھی کرتے ہیں، لیکن میرے سامنے سید بنے نے، میرے سامنے بنے اس لیے جڑے ساڈے سامنے بنن، جڑے سامنے بنن، ٹھیک آندے نشاری وہ ساڈے سامنے بنے نے۔ اے مینوں پرسوں ترسوں بھی 2-3 بندے کہہ رہے سن چشتی صاحب یہ متعلقہ کوئی اگے بھی تساں بڑی دفعہ سانوں دسیا تے ہن یہ متعلقہ کو پکی دلیل، میں کہ پکی دلیل ہے گجراں والے چلے جاؤ، الحاج ابو داؤد محمد صادق علیہ رحمہ، اللہ تعالیٰ انہاں دی قبر تے رحمتاں تے برکتاں دا نزول فرمائے، انہاں دے شہزادے علامہ صاحبزادہ محمد داؤد رضوی صاحب اللہ انہاں دی عمر دراز فرمائے، میں کہا انہاں نو کہہ دیو کہ تسی دس دیو اے سید نے، اسی سید مننا گے۔ حافظ آباد چلے جاؤ، پیر سید فدا حسین شاہ صاحب نے حافظ آباد دی، انہاں نو پوچھ لو کہ اے کاموں کی آلے سونا مائی صاحب سید نے، ثانی سرکار سید نے، اگر پیر فدا شاہ صاحب کہہ دین اے سید نے، اللہ دی قسم میں سید مننا گا۔ میں کہ انہاں دے مامو جی موڑے امن آباد رہندے نے، پیر صوفی غلام رسول صاحب پکے کسائی نے، میں کہ انہاں دے مامو کہہ دین کہ میرے پانجے سید نے، اسی سید مان لیں گے۔ میں کہ انہاں دی سسٹر ایچ ونڈے ویائی ہے، انہاں دے پنوجے کہہ دین کہ میرے سورے سید نے، اسی سید مان لیں گے۔ جڑے سامنے بنے ہون انہاں دا ارادہ انہاں دے متعلق کچھ اور رکھیا جے، جڑا تسی جان دے نہیں او تواڈے سامنے آ کے کہہ دے میں سید ہاں تے پھر انہوں مان لیا جے۔ ہن سانوں لوکی پوچھدے نے سونا مائی صاحب والوں تے میں نہ ہو ساڈے سامنے بنے نے، اگوں تسی آپ بڑے سمجھدار ہو، اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے، حسب نسب اپنا قائم رکھن دی توفیق عطا فرمائے۔ وہ تو آپ دس دے پھر دینے میں سید، میں سید، سید نو ایڈی کا دی لوڑ پئی ہے دسن دی میں سید ہاں، سید دی خوشبو آپ ہی پہنچ جاندی ہے انشاءاللہ تعالیٰ۔ اللہ تعالیٰ سلامت رکھے، وما علیہ الا البلاغ۔ بیٹھے رہو، سلام پڑھیں۔ ماشاءاللہ، سبحان اللہ، بہت ہی خوبصورت